بے بسی جڑی ہے کہ موت جڑی ہے بالکل آ کے آدمی نو ہرا دیندی ہے کہ تیرے سارے سامان ترے رہ گئے، حفاظت دے بندوبست کام نہ آئے، اپنی طرفوں سارا چارہ انسان کرتا اپنے بچا دا، مگر موت نو ٹال نہیں سکتا، روک نہیں سکتا۔ یہ میں امیر المومنین علی ابن ابی طالب دے خطبے جو ہیں ایک حوالہ پڑھوں گا، قرآن پاک کی طرف اشارہ کیا۔ یہ خطبہ 182 نمبر ہے نہج البلاغہ دا۔ رویہ نوفل البکالی، نوفل البکالی روایت کردہ بخاری شریف کا تذکرہ حضرت موسیٰ اور حضرت خضر دے قصے۔ بہت بڑا یہودی عالم جڑا مسلمان ہویا تے مسلمانوں دی تفسیر حدیث دا بڑا دخل ہے، کعب الحبار او دی بیوی دا بیٹا، او دا کعب دا نہیں بیٹا، بیوی نے دوسرا نکاح کیتا، او نوفل بکالی۔ تو نوفل بکالی یہ روایت کردہ کارا خطبنا بہذا الخطبۃ امیر المومنین علی علیہ السلام بالکوفہ وہو قائم علی حجارۃ نصب الحجاۃ بن حبیرۃ المخزومی، کہ یہ خطبہ جڑا کئی صفحیاں دا ہے، لائق تیز ہے، بے سارا ہی سنایا جائے مگر یہ وقت نہیں۔ یہ سارے سامنے حضرت علی نے کوفے چ خطبہ دیتا اور اس وہ پتھراں تے ہی کھڑے سی، جڑا ممبر وہ پتھراں دا بنا دیتا، انہاں دے بھانجے جادہ بن حبیرہ المخزومی۔ ابو طالب دی بیٹیاں جو اس بیٹی دا نام جنوں اسی ام ہانی کہنے، حدیث دا بھی بڑا تذکرہ، کیونکہ انہیں جنگ فتح مکہ دے موقع تے اپنے دو جڑے جیٹھ سی انہاں نوں پناہ دے کہ میں تہاڈے نال وعدہ کر لیا تانوں رسول اللہ دا لشکر کچھ نہیں آندا۔ حضرت علی رضی اللہ عنہ پتہ لگا تو انہوں نے آگا کڈ بھی اندے ایڈے دشمن رہ تو پناہ دینی ہے، میں مکا کے چھڑ۔ تو میں ہانی رسول اللہ کو چلے گی بے چاچے دے پترا، میں انہوں نے پناہ دے بیٹھی یہ میرا بھرا بہادری آਉਂدا جاندا ہے، اندے دشمن ہیں انہوں نے مارنا ہے۔ 4 بیٹیاں دی ماں نا فاختہ ہے، ان ام ہانی نے ایک ہانی، ایک جادہ، ایک یوسف، ایک عمر، 4 بیٹے جو پیدا ہویا ابو طالب بن نواسی۔ تو یہ جادہ بن حبیرہ جڑا سی انہیں پتھراں دا بنا کے ممبر حضرت علی نے دتا، وعلیہ مدرات من صوف وحمائل صوف لیف وفی رجلین نالان من لیفن وکان جبینا سفنۃ بئی۔ اور راوی بیان کردہ حلیہ سویدہ بے حضرت علی نے جو خطبہ دے رہے تھے انہوں نے لباس پہنیا فقیرانہ درویشانہ صوفیانہ، اور جڑی انہوں دی تلوار سی وہ دا حمائل بھی کھجور دے پتیاں دا سی، اور پیراں جتیاں بھی کھجور دیاں چپلاں سی، اور متھا سجدے کر کے اس طرح سے جویں اس دا گوڈا ہوندا، ساری عمر انہیں سجدے کیتے۔ فقار علیہ السلام اگے پھر اللہ دی حمد ہے ساری، الوصیۃ بالتقوی، میں تو جڑا پڑھنا 182 خطبے جا، اوصیکم عباد اللہ بتقوی اللہ الذی البسکم ریاشا واسبغ علیکم معاش، کہ اللہ دے بندیو میری تانوں ایک کو تاکید اور ہدایت ہے کہ اللہ تو ہر وقت ڈر دے ہو، حساب ہونا، ذرے ذرے نو جاندا اس دنیا بچ کے جاؤ، اللہ تعالیٰ دی نافرمانی نہ کریو، تے اللہ وہ جنہیں تانوں زینت دے لباس پہنائے، آ جڑا تہاڈی شرمگاہ ٹکیاں پردہ حیا کپڑے پائے، رب نے لباس بھی پیدا کیتے، اوناں تے کپاواں تے دوسرے جو کچھ ہے، اسی کس طرح اپنی شرم ہوئے نہیں ماواں بھیناں دے سامنے ننگے بیٹھے ہوندے، وہ ساڈے سامنے ننگیاں فرمایا البسکم الریاش، تانوں زینت دے لباس پہنائے، واسبغ علیکم المعاش، تے زندگی گزارن لئی انہیں وسیع نعمتاں دے دسترخوان وچھاتے، بے بازاراں نوں نکلیے، کھیتاں نوں نکلیے، باغاں نوں ٹھیر ہی ٹھیر سپلائی جاری ہے، فروٹ کھاؤ تے سبزیاں کھاؤ، انگنت غلے، فرمایا انہیں روزی دتی، ولو ان احد یجد البقاء سلما اور دفع الموت سبیلا، اے کل دا واقعہ، ہل گئی ہے دنیا ساری بھی، یار انہیں بندوبستاں نال آ ہو گیا۔ اس امیر المومنین فرمایا جے کوئی آدمی ہمیشہ رہن واسطے کوئی سیڑھی تلاش کر سکتا، بیدا میں چڑھ جاؤں اتنے تو مینوں موت نہ آوے، اور دفع الموت سبیلا، یا موت نوں ٹالن لئی انہوں کو رستہ مل سکتا دنیا کسے نوں، تے کون ہوندا؟ لکان ذالک سلیمان بن داؤد علیہ السلام، جو حضرت علی فرماندے وہ سلیمان بن داؤد ہوندا، جہدے تخت نوں ہواواں اڑاؤندیاں سی، جن دے واسطے جنات وہ مطیع سی، اینا وہ حکم نال اللہ تعالیٰ سارے جن فرشت انسان وہ متحد کیتے سی پرندے، وہ اپنے آپ نوں بچا سکتا، الذی سخر لہ ملک الجن والانس من نبوت وعظیم ذوالفا، جنہ انساناں دی بادشاہی، نبوت دا ایڈا اچا مرتبہ، رب دا ایڈا قریبی، فلم مستوفا تومت واستکمل مدتہ، مگر ہویا کی جدوں اپنا کھانا قسم دا سارا پورا کھا لیا، وقت جڑا خدا دا لکھیا سی پورا ہو گیا، رمت ہو کسیڑ فنائے بنبار الموت، اس وے موت دیاں کماناں نے فنا دے تیر سلیمان علیہ السلام تے چلا دے، سلطنت اتنا ہی پئی رہ گئی، جنہ انساناں دے لشکر کھڑے رہ گئے تے موت نے آ کے رہا، اور موت بھی جس طرح قرآن مجید نے دسیا
کسی دی اُداں دی نہیں ہوئی، بے بسی خدا نے وکھائی بے کوئی بستر تے پے کے مردا، کسی دا کوئی راج ہی کر لیندا، کسی دا پتہ لگدا۔ سلیمان علیہ السلام سوٹے تے ہاتھ رکھ کے بیٹھا سی تے اللہ دا فرشتہ جڑا بند سی اس دن محل کسی دا آنا اجازت ہی نہیں سی، تے ایک نوجوان خوبصورت محل دے کونے جو نکلایا۔ سلیمان علیہ السلام نے آکھا اس دن کسی نوں اس محل وڑن دی اجازت نہیں، تو کون ہے؟ انہیں آکھا نہ جڑا میں نہ بادشاہ کو اجازت لینا تے نہ کسی کو رشوت قبول کرتا، میں ملک الموت جان تیری جان دے قبض دا حکم ہو گیا۔ تے سلیمان علیہ السلام آکھیا اور ملک الموت مینوں بستر تے پہن دے، فرمایا اجازت نہیں، وقت ہے نہیں۔ قرآن پاک اندر سوٹے تے ہی ہاتھ رہ گئے، سلیمان علیہ السلام فوت ہو گئے تے جن اپنے کماں لگے رہے، وزیر امیر جڑے سی وہ بھی کماں لگے رہے۔ آصف بن برقیہ وزیر اعظم پتہ لگ گیا کہ سلیمان علیہ السلام تے فوت ہو چکا، یہ تو مردہ بیٹھا، مگر اگر یہ اطلاع عام کرتی کہ جڑا مسجد اقصیٰ دے ہون دا کم ہو رہا بند ہو جانا، جنات دوڑ جانے۔ انہیں اس راز نو چھپا لیا، آپ ساری حکومت دے کم چلائی رکھے، سلیمان علیہ السلام اس طرح بیٹھا رہے۔ اور اللہ پاک فرماتا جس دن پھر راز کھولیا، قرآن مجید بیان کیتا، جب تک اللہ نے منظور سے اس طرح رکھیا، مڑ کے سینک لاتی کون لگ گیا، انہیں اس سوٹے نے تھلیوں کھا لیا، جب کھادا سوٹا ڈگا، سلیمان علیہ السلام بھی ڈگیا۔ اس وقت راز کھل گیا بھی یہ تو کئی مدت ہوئی فوت ہو چکا۔ قرآن مجید اس موقع فرمان آندا دسو، حضرت علی فرماندے جدوں وقت پورا ہو گیا خوراک اپنی کھا لئی تے موت دے تیراں نے انہوں بھی اپنا نشانہ بنا رہا۔ واسبات الدیار منو خالیہ والمساکن معطلا، گھر جڑے سی محلو خالی ہو گیا اتوں، اور جتھے وہ رہندا سی وہ سارے اسی طرح ہی پے رہ گئے، کوئی بسن والا نہ رہا۔ ووارثا قوم آخرون، تے ہور لوگ آ کے اتنے بہ گئے۔ وَإِنَّ لَكُمْ فِي الْقُرُونِ الْسَالِفَةِ الْعِبْرَةَ، تو حضرت علی فرماندے اس تو جڑی نسلاں گزر جاندیاں، جڑے بندے مر جاندے صرف تبصرے کر لی گل نہیں رہ جاتی، تہاڈیاں اکھاں کھول کے جاندے آ بے دنیا رہن دی ہوندی، سانوں نہ لوگ بچا لیندے، میں نہ بچ جاندا۔ تو فرمایا دیکھو بچ سکدا اپنی نبوت اور بادشاہی پروں سلیمان علیہ السلام بچدا، مگر نہیں بچا، بہت ہو گیا۔ اللہ رب العالمین فرماندے وہ دی موت دا بھی پتہ لگا تے صرف سوٹے نے انہوں سورہ سبا۔ اللہ رب العالمین فرماندے موت آ گئی، سلیمان علیہ السلام فوت ہو گئے۔ فلما قضینا علیہ الموت، جن قلعے بناؤ دے دور راسیات ایڑیاں ایڑیاں دیگاں بنا کے دیتیاں پہ وہ ایک جگہ تو ہلائیاں بھی نہیں سی جاندیاں، تلاواں جڑیاں جنہاں کھانا پکدا لشکر دا اکے دا گڈیاں رہندیاں، دفان انکل جواب، اور جنہاں برتناں کھانا کھواوندا اپنے لشکر نوں جنہاں اور انساناں نوں، وہ حوض جڑا تلا ایڑیاں پلیٹاں بنیاں ہوئیاں۔ فلما قضینا علی الموت، مگر جدو اسی دی موت دا اعلان کرتا، ما ضل مرا موت الا دابۃ الارض تاکل من ساعۃ، تے کسے شے نے لوگاں نوں پتہ نہ لگن دتا۔ سلیمان علیہ السلام تے فوت ہو گیا، کہن گے یار پیغمبر سی اگے بھی اعتکاف تے بیٹھ جاندا سی کہ اللہ نہ کہندا۔ فرمایا موت نے دسیا تے اداں جدوں دے سوٹے نوں زمین دے کیڑے نے کھا لیا، کون نے کھا لیا تو اس دن ڈگا۔ فلما خر، جدوں لاش ڈگی، تبینت الجن واللہ کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین، اس دن جنہاں نوں بھی پتہ لگ گیا تے لوگاں دی اکھاں بھی کھل گئیاں، بیان دے جی فلانے نے جن قابو کیتے، وہ خبراں تے بنا جنہاں خبر کاری جنی کول تے سلیمان علیہ السلام مریا پیا رہا، جنہاں نوں تو بھی نہ پتہ لگا۔ اس دن جنہاں نے آکھا یار تے ساڈے پلے کچھ ہوندا سی، زمین آسمان دی خبراں دے ہوندے ہوندے، ما لبثوا فی العذاب المہین، ایس رسوا کرن والے ذلیل کرن والے عذاب کیوں پھسے رہندے؟ کنا چر ہوا سانوں پتھر ٹھوندیاں تے مار بناؤندے، نٹ نہ جاندے۔ تو حضرت علی رضی اللہ عنہ دے بارے جی فرمایا کہ جے بھائی موت تو کو بچدا سلیمان بچدا، جدے ماتحت جنرل انسان سی تے ایڈی بڑی سلطنت سی، نہیں بچ سکے، اپنے وقت تے جانا پیا۔ اور ایسی ایسی موتاں اس دنیا چ ہوئی عبرتناک کہ حیران رہ جاندا بندہ کہ اللہ تیری بادشاہی ایڈی بڑی۔ سورہ